ویڈیو سنن آلیاں نوں، ساریاں نوں میری طرفوں السلام علیکم۔ بھائی ریاض، کی حال چال نیں؟ ٹھیک ہو؟ حاجی بابر اے، اوہناں دے بعد دوست نیں پنڈی اسلام آباد۔ بابر ہو گیا، امداد ہو گیا، باجوہ وی پنڈی اے۔ ہور اک ظفر اقبال اے۔ تے چڑھدے پنجاب آیو ویرو مترو، کی حال اے تہاڈا؟ ٹھیک ہو؟ راضی بازی ہو؟ تے غضنفر بھائی، لیاقت دے ڈیرے دی بڑی تعریف کیتی اے بندیاں نے۔ ڈیرا ہوندا اے مجھاں شجھاں نال، مجھاں چنگیاں سن۔ جیہڑے بندے ویکھیا، اوہناں آکھیا بھئی ڈیرا تے ہے نا ویکھا چودھری دا، مجھاں چنگیاں بدھیاں۔ تے بڑا ای پسند کیتا لوکاں نے۔ تے چاچو تیرے دے ڈیرے دی کیا بات اے، اوہ تے فیر شہنشاہی سلسلے ہوئے نا۔ 8 مربعے جگہ سوہنی لین بدھی دو ڈیرے وچ، اوہ وی ویکھ کے بندیاں نے بڑا پسند کیتا اے۔ اپنا بھائی عبدالرحمن ہوری نیں نیو جرسی توں، بھائی رزاق سپین توں۔ ممتاز، کی حال چال نیں؟ خیر اے، ٹھیک ہو؟ قاری صاحب اے ملتان توں، عابد لیہ توں۔ بھائی ریاض لکھدے نیں سرکار، الف آونا جاونا یاد نہیں او، ایتھے رہن دا کجھ اقدار نہیں۔ کئی آوندے تے کئی جاوندے نیں، اوئے اجے کملیا او تینوں سار نہیں۔ تے کجھ نیک پیار خرید کر لے، آ مڑ کے آونا ایس بازار نہیں۔ اجے ہے ویلا تیرا نیکیاں دا، او محرم شاہ دی مت وسار نہیں۔ تے غضنفر اگے، بے بدھ کسود سماں بندے، او ایس عمر دی کجھ بنیاد نہیں۔ ساز موت دا سرے تے وجنا اے، او روز اجے تینوں یاد نہیں۔ تے جنہاں گھر دیاں لئی توں پاپ کرنا، او کم آونا آل اولاد نہیں۔ محرم شاہ میاں ویکھ جان اوتھے، او باجھ رب دے کسے توں وار نہیں۔ تے سمسے توں بھائی شریف لمبردار، حاجی احسان کونسلر وا، السلام علیکم تہانوں وی۔ کوٹلی مانگا توں الیاس ڈھلوں۔ راہ وچ اک چھوٹا جیہا ٹیشن آؤندا، اوتھے میرا اک یار اقبال نندی پوریا تے سرفراز گجرا توں۔ سرفراز سرکار لکھدے نیں، تے تردیاں دے سبھو یار ہوندے، اتے ڈگیاں دا کوئی یار نہیں۔ او گھر پکدیاں دے انگ ساک سارے، اتے بھکھیاں دا کوئی روادار نہیں۔ تے جس جگ تے زیور لباس پالے، او گل سوہے مارے کاروبار نائیں، محرم شاہ فقیر دا رب بیلی۔ روپ تے نقش نگار نائیں۔ فیصل آباد توں غضنفر عباس منج، علی عباس منج، غلام عباس منج، مٹھو اے، اپنا آصف اے، ساریاں غضنفر تیرے یاراں بیلیاں نوں میری طرفوں بہت بہت السلام علیکم۔ تے غضنفر اگے لکھدے نیں اپنا فرزند، سے ثابتی دے نال ویکھ میاں، اوڑک ایس جہان توں جاونا اے، اوس وڈی سرکار دے اردلی توں او تینوں کسے نہ مول چھڑاونا اے۔ تے انت پویں گا وس توں ڈاڈھیاں دے، اوئے اوہناں آن رسا گل پاونا اے۔ محرم شاہ میاں اگے ڈاڈھیاں دے، او کسے ہتھ نہ مول اٹھاونا اے۔ جیم جانا میں وچ اوس جنگل، تے جتھوں جا کے فیر نہ آونا اے، وچ اندر غبار اندھیر کوٹھی، او دن رات دا تھاں بناونا اے۔ تے ایتھوں جا کے کسے نہ خبر لینی، او کسے حال نہ مول پچھاونا اے۔ محرم شاہ میاں اوتھے رب باجھوں، او کس نوں کھول کے حال سناونا اے۔ تے اک بھائی میرا سعودیہ ہوندا، حاجی محمد افضل، اوتھے رندھاوا وی اے، ذوالفقار، بوٹا باجوہ، ایہہ ساریاں نوں میری طرفوں السلام علیکم۔ زین اسلم اٹلی توں، یونان توں جاوید علی نیں۔ تے ممتاز اگے لکھدے نیں شاعر، ایہہ حال مینوں وڈا منزلاں دا، تے پلے راہ دا خرچ تیار نائیں۔ اوئے اگے اوکھیاں کاٹیاں راہ ملے دوجا نال میرے میرا یار نائیں۔ تے اوتھے نقد بازار وچ اوگ مہنگا، اوئے ہونا کھرے دا کجھ ادھار نائیں۔ محرم شاہ دل سینسیاں وچ رہندا، او پلے کوڈیاں وی اج چار نائیں۔ خاص سرکار دے فریدا، اوئے اوہناں آیا حساب جو منگنا اے، اوئے او تاں اوس خصم دا حکم لے کے اوہناں مار نوں مول نہ سنگنا۔ تے اوہناں ہتھ گرزاں شیرا، او توں تاں ویکھ بول نہ سکنا اے۔ محرم شاہ میاں اوتھے باجھ عملاں، او پار نہ کسے وی لنگھنا اے۔ تے کجھ رائے توں سرفراز جٹ اپنا گورایا صاحب نے، نعیم کھوکھر پراں نوشہرے توں، بھائی عاشق گوندل، ساریاں نوں میری طرفوں السلام علیکم۔ تے بھائی یار محمد اگے سرکار لکھدے نیں، دال دلوں دلیل کر نیکیاں دی، اور چھڈ دے غیر جنمول میاں، او کلمہ، حج، زکوٰۃ، نماز، روزہ، ایہو آکھیا اے جل جلال میاں۔ تے دتا ہتھ دا آوسی کم تیرے، اوہیو جاونا اے تیرے نال میاں۔ محرم شاہ کر ترک برائیاں تھیں، او ڈھونڈ ہاں حق حلال میاں۔ تیرے رہن مسافری گھٹ بندے، اولیاء لد پھریں گمان دا اے، چراغ موت دا جان نوں نت گھیرے، او چان باغ بسان دا اے۔ تے خود مار چھوڑ کے راہ کرا جائے، تے کیا منے نفس شیطان دا اے۔ محرم شاہ میاں کانوں کریں چاوڑ، او ملک الموت مارو جان دا اے۔ تے زہد عبادتاں کم تیرے، او کدی سمجھ ندان جوانیاں دے، کاماں خصم دا او نہ کار لگیں، او کریں عذر توں نال بہانیاں دے۔ تے سر پار گناہ دی پنڈ تیرے، او پیا پھریں توں نال دیوانیاں دے۔ محرم شاہ میاں اگے لد گئے نیں، او جیہڑے آدمی نیک زمانیاں دے۔ تے فرزند اگے سرکار لکھدے نیں، او سین سمجھ کے کھیڈ نوں کھیڈ میاں، ایس کھیڈ توں انت نوں ہارنا اے۔ او ایس کھیڈن نوں کسے نہ جتنا اے، انت ہار کے جو نوں مارنا اے۔ تے نت نویں توں نواں سر پار تیرے، او اپنے خصم والا آلہ تارنا اے۔ محرم شاہ نہ اوس دا خوف تینوں، او جس عاقبت پار اتارنا اے۔ تیشین شو دریا نہیں ہتھ جتھے، اوتھے تلا کی تریں گا توں۔ او جدوں ہوگ ویلا تیری حاضری دا، اوئے اگے اوس دے نذر کی دھریں گا توں۔ تے چارے کنیاں تے دوویں ہتھ خالی، اوتھے مولا چار کی کریں گا توں۔ محرم شاہ صاحب نہ چھڈنا اے، اوئے اوتھے رو کے حاصل بھریں گا توں۔ فدا حسین بلوچ کراچی توں عثمان نے مینوں دسیا، بڑے کمنٹس آؤندے نیں اوہناں دے، تے اوہ بڑے فین نیں ساڈے۔ فدا حسین، اللہ پاک بھائی تینوں خوش رکھے۔ تے فدا حسین اگے پیر محرم شاہ لکھدا اے، لام لکھ نصیحتاں دیاں تینوں، ایس منہ تھی برا نہ مول کہیے۔ او جتھے گیاں دا قدر نہ کوئی جانے، اوس جا تھی ہٹ کے دور رہیے۔ تے ویکھ جثے دا زور برباد بھائی، او موندے زور پچھاں نوں ہٹ رہیے۔ محرم شاہ میاں غلبہ دشمناں دا، او منہ برا نہ کسے نوں مول کہیے۔ خدا حافظ۔